وما تفعلوا من خير فإن الله به عليم۔ اکھاں جدوں میٹیاں زمانہ مینوں روے گا، اکھاں جدوں میٹیاں۔ ساڈی جماعت دے بہت بڑے قاری حضرت قاری محمد ادریس آسم صاحب جو کہ بدھ والے دن فوت ہو چکے نے، مینار پاکستان انہاں دا جنازہ سی۔ اس پاکستان دے اندر اگر ہزاراں دی تعداد گواں تے کم میں لکھاں دی تعداد اندر انہاں دے شاگرد نے، انہاں نے قرآن پڑھنا سکھا دیتا ہے۔ دعا فرماؤ اللہ قاری صاحب دی قبر نو جنت دا باغ بنائے، حد نگاہ تک وسیع فرمائے۔ اکھاں جدوں میٹیاں زمانہ مینوں روے گا، اپنا تے اپنا بیگانہ مینوں روے گا۔ اکھاں جدوں میٹیاں ٹر گئے یار محبتاں والے، تے لے گئے نالی ہاسے، دل نہیں لگدا ہن یار محمد، تے جائیے کیرے پاسے۔ کوئی لک لک رون گے تے کئی بک بک رون گے، گلیاں دا یانا تے سیانا مینوں روے گا، اپنا تے اپنا بیگانہ مینوں روے گا۔ اکھاں جدوں میٹیاں زمانہ مینوں روے گا، اپنا تے اپنا بیگانہ مینوں روے گا۔ حضرات، ہر قسم دی حمد و ثنا تعریفات، کبریائی بڑھائی یکتائی تنہائی وحدانیت الوہیت ساری کائنات دے بادشاہ شہنشاہ دستگیر علی کل شیء قدیر فعال لما یرید دی ذات واسطے خاص ہے۔ درود و سلام امام الانبیاء خطیب الانبیاء ساری کائنات دی سردار محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دی ذات گرامی تے صاحبوں ساتھیوں اور عزیز بھائیوں قابل احترام معززات مکرمات اسلامی پردہ نشین میری ماؤں اور بہنوں، اللہ تعالیٰ دا جتنا بھی شکریہ ادا کیتا جائے کم ہے جس مالک نے سانو سبنو اپنے گھر اندر آؤن دی توفیق عطا فرمائی ہے۔ اللہ ساڑی زندگی دے اندر آؤن والا آخری جمعہ بھی اول وقت ادا کرن دی توفیق عطا فرمائے۔ حضرات، آج دائے خطبہ جمعۃ المبارک دی وسادت دے نال جو پیغام دینا چاہنا، جو میسج دینا چاہنا، اللہ مالک کائنات خالق ارض و سما نے قرآن پاک اندر ایک بڑا ہی اہم مسئلہ بیان فرمایا ہے۔
فرمایا کائنات دے لوگو دنیا تے زندگی بسر کرنے والوں تلک الایام نداولها بین الناس، فرمایا اگر میں کسے نو مال دیواں تے میری مرضی ہے، اگر میں کسے نو غریبی اندر رکھاں اے بھی میری مرضی ہے، میرے کولوں سوال کرنے والا کوئی نہیں۔ حضرات اے مالک کائنات نے دنیا بنائی ہے، نظام خدا بندی ہے، اگر وہ کسے نو چاہے اتنا مال دے دے، اگر کسے نو چاہے ایک ٹائم دا کھانا بھی میسر نہیں۔ اے حکم اے قدرت ساری کائنات دے بادشاہ شہنشاہ دیے، اور اللہ تعالیٰ نے نا قرآن پاک دے اندر اس طرح دے مسئلے اور آیات بیان کرن دا مقصد بتا کیے۔ فرمایا کہ کائنات اندر اگر سارے ہی دنیا اندر امیر ہوندے، اللہ تعالی غریب بندے نو رکھ کے امیراں نو ازمانا چاہ رہا ہے، تے غریباں نو غریبی اندر رکھ کے غریباں نو ازمانا چاہ رہے ہیں کہ میں انہاں نو مال نہیں دیتا کتے میرا در چھڑ کے غیران دے در تے جا کے سوال تے نہیں کرنگے۔ اگر امیر نو میں مال دیتا ہے، اپنے مال نو اپنی حد تک استعمال کرنگے، غریبان دے اندر تقسیم نہیں کرنگے۔ اللہ نے اے معاملات ویکھن واسطے، ویسے اللہ سب دے دلانو جاندہ ہے، دنیا دا نظام چلایا اس مالک نے، کن کہہ کے زمین و آسمان بنائے نے۔ حضرات اللہ تعالیٰ اپنے بندیاں دا امتحان لینا چاہتے نے، امیر رکھ کے تے غریب رکھ کے، اور میں اکثر ویکھیا امیری دے اندروں غریب ہون لگیاں وقت نہیں لگدا، اسی طرح غریب تو امیر ہون لگیاں وقت لگدا نہیں لگدا۔ میرے مالک دا نظام ہے، وہ جی میں چاہے اپنا نظام چلاوے۔ میں بڑے اختصار نال غریب دی عظمت، غریب دا اسلام اندر مقام کیے، اور اے عنوان میں نہیں بیان کر رہا، ساری کائنات دے شہنشاہ میرے رحمان مالک نے اے عنوان قرآن پاک اندر بیان فرمایا ہے۔ شاید تو سا پہلا اے عنوان نہیں سنیا ہوئے گا، غریب دی عظمت، غریب دا اس دنیا تے مقام کیے اللہ دی نظر اندر۔ توجہ کرنا، میں دعا کرنا اللہ میں جو کچھ بیان کرا اللہ جمعے دیاں با برکت کڑیاں نے، اور ویسے بھی مومن واسطے جمعہ دا دن عید دا دن دعائے فرماؤ اللہ تیرے گھر اندر آئے ہیں تیری توفیق دے نال، میرے بادشاہ شہنشاہ جو سنیے سنائیے، اللہ سانو ساریاں نو اس تے عمل پیرا ہون دی بھی توفیق عطا فرمائے، اچھی کہہ دیو آمین۔ حضرات اے ہوئی فائدہ ہوندہ ہے سن کے بندہ اس وقت عمل پیرا ہو جائے، محبت دے نال سننا۔ مالک نے قرآن پاک اندر اس بات دا ذکر فرمایا، توجہ کرنا، قرآن اللہ دا اس بات دا ذکر کر رہا ہے۔ عزیزان من میرے مسلمان میرا اس بات وال غور کرنا، رب دے نبی جگ دے نبی میرے پاک پیغمبر علیہ السلام میرے آقا جنہ جیا دنیا تے آیا کوئی نہیں، رب نے دوجا بنایا کوئی نہیں۔ فرمایا سہنیا اعلان کر دیو، اللہ کا دا اعلان کیڑا میسج میرے ویرا مالک نے آکھیا، میرے سہنیا محبوبہ اے عنوان
اے موضوع اے میسج میرا دنیا دے لوگاں تک پہنچا دیو۔ اللہ میسج کیے، پیغام کیے، پیغام خدا بندی وال غور کرنا۔ فرمایا ان المتقین فی جنات و عیون ادخلوها بسلام آمنین۔ فرمایا او جنت اندر داخل ہون گے، جنت دے بغات، جنت دے کنارے، میرے ویرا بہشت دے جڑے باغ نے نا، اونا چشمیاں دے مالک او لوگ ہون گے جڑے دنیا تے رہندیاں ہویا اپنے مال دے وچوں غریباں دے نال مدد کرنے والے، غریباں دے نال محبت کرنے والے۔ میرے ویرا مالک نے قرآن اندر دوسرے مقام تے اس باب دا ذکر فرمایا وے۔ میرے ویرا اللہ فرماندے نے واضح طور تے قرآن کہہ رہے ہیں، اللہ فرماندے نے او لوگ جنت دے باغاں دے مستحق ہون گے، او لوگ کامیاب ہون گے۔ اصل کامیابی انہاں لوگاں دی فرمایا جڑے غریب دے نال تعاون کر دے نے۔ اللہ فرماندے نے پھر او احسان نہیں کر دے جڑا اللہ نے دتا ہے نا، او دے وچوں غریباں مسکیناں دے نال تعاون کر دے نے۔ فرمایا اے ہوئی لوگ نے اسا انہاں دے پیسیاں دے اندر، انہاں دے مال دے اندر غریباں دا حصہ بھی رکھ دیتا ہے نا۔ اے نہ سمجھیا سے اسی فلاں تے احسان کیتا ہے، اسا فلاں غریب تے نیکی کیتی ہے نا۔ حضرات قرآن پاک دا ترجمہ فرمایا اسا دیتا ہے انہاں نو، انہاں دے مال دے وچ غریباں دا حصہ، انہاں دے مال دے اندر مسجداں دا حصہ، انہاں دے مال دے اندر میرے ویرا یتیماں تے مسکیناں دا حصہ رکھ دیتا ہے نا۔ میرے ویرا اللہ دے قرآن دا چوتھا مقام سنیا جی، مالک کائنات نے اعلان فرمایا اللہ دے قرآن دی دعوت قل ما انفقتم من خیر فللوالدین۔ میرے امیر فرمایا اپنے والدین تے کر سا آواز سیٹ نہیں ہے، ادھر آپ جاؤ تھوڑا جا گلا کھچا دیا سپیکر، اپنے والدین تے خرچ کرنا۔ میرے ویرا توجہ کرنا ذرا، فرمایا پہلے اپنے مال دے وچوں اپنے والدین تے خرچ کرنا، اللہ دوسرے نمبر تے فرمایا والاقربین، فرمایا قرابت والے رشتہ داراں تے خرچ کرنا، والیتاما والمساکین، فرمایا یتیماں تے خرچ کرنا اور مساکین لوگاں تے خرچ کرنا۔ فرمایا وابن السبیل وما تفعلوا من خیر فإن اللہ بہ علیم۔ فرمایا میں ناتے خرچ کرنا انعام دا حصہ تواڈے مال دے اندر۔ میرے ویرا توجہ کرنا ذرا، اللہ دے نے غریباں نال پیار کرنا ہے، غریباں دے نال محبت کرنی ہے، غریباں دے نال حسن سلوک کرنا ہے، غریباں دے نال شفقت کرنی ہے نا۔ میرے ویرا ساڈے معاشرے دے اندر میرے ویرا کی فائدہ یار اینا دولتاں دا، کی فائدہ اینا مال تے متا دا۔ میرے ویرا تیرے دسترخوان دے اوپر امیر دا بیٹا تے بیٹھ کے کھانا کھاندا رہیا، میرے ویرا ایم این اے دا بیٹا تیرے دسترخوان تے بیٹھ کے کھانا کھاندا رہیا، ایم پی اے دا بیٹا تیرے دسترخوان تے بیٹھ کے کھانا کھاندا رہیا۔ میرے ویرا غریب نو اپنے دسترخوان تے بٹھانا پسند ہی نہیں کردا۔ میرے ویرا اللہ دی
قسم اٹھا کے آنا وا ایسے بھی دنیا اندر لوگ موجود نے حضرات جنہ کئی سال گزر جاندے نے جنہ گوشت کھا کے کدی نہیں ویکھیا میرے آبیرا پچھلے دنوں ایک انٹرویو کرنے والے کسے غریب آبادی دے اندر ایک بچے دے کولوں سوال کیتا تے پتا کی آندا بیٹا کھانا گوشت جڑا کنی دیر دا کھادا جینا میرے آبیرا عربی بندہ عربی سوال کرنے والا آندا بیٹا دس دے سینا لحم کھانا گوشت کدوں دا استعمال کیتا ہے نا میرے آبیرا او غریب بولن والا بولیا توجہ کرنا درا الفاظ نے دل نو رخ پہ گیا سن کے آندا انکل جی گوشت کنوں کیا جاندا ہے گوشت کنوں آندے نے میرے آبیرا ایسے بھی دنیا تے غریب زندہ نے جنہ کدی گوشت کھا کے نہیں ویکھیا کی کرنا تیریاں دولتاں تے تیرے مالوں غریباں نو اپنے دسترخوان تے بٹھانا پسند نہ کرے میرے آبیرا امیراں نو کھانا کھلانا ہے نا امیری اللہ دی نعمت امیر برا نہیں میرے آبیرا امیر او بندہ ہے جڑا غریباں نال تعامل کردا کل قیامت دا دن ہوئے گا اللہ دے دربار اندر امیر ہون گے لیکن غریب بن کے ہون گے میرے آبیرا او دی وجہ کی اللہ کون لوگ نے فرمایا جڑے مال رکھ کے بھی غریباں نال تعامل نہیں کردے کل قیامت نو غرباء دی شلفت اندر ہون گے میرے آبیرا اللہ نے مال دیتا ہی نا مالک دے راہ دے اندر خرچ کریا کر میرے آبیرا میں تے اپنیاں گناہگار اکھاں نال ویکھیا ہے نا ایک محلے دے اندر لوگ حج بھی کر رہے نے عمرہ تے جا رہے لیکن ہمسایاں دے گھر دے اندر میرے آبیرا ایک ٹائم دا چولہا بھی نہ بلیا میرے آبیرا کی کرنا تیرے حج نو تے تیرے عمرہ نو تیرا ہمسایہ غریب بھوکا ہی سو گیا میرے آبیرا حضرت امام عبداللہ بن مبارک رحمت اللہ علیہ نکلے گھر دے اندروں نکلے نے میرے آبیرا لشکر نال کافی ساتھی نال لینا تے چل دیاں ویکھیا کی حج واسطے نکلے نے تے چل دیاں نگاہاں پئیاں نے نا میرے آبیرا 12 سال دی ایک بچی ہے نا تے گندا مردار گوشت چوک دے اندروں کسیٹ دی ہوئی اپنے گھر دے ول لے کے جا رہی ہے حضرت عبداللہ بن مبارک راوی بیان کردا وے حضرت عبداللہ بن مبارک اس بچی دے پیچھے چل دے جا رہے نے میرے آبیرا جدوں گھر دے اندر پہنچے نے نا دروازہ کھڑکایا تے اللہ والی دروازہ کھول دیے نا آندی ہے من دکل باب کون آیا فرمایا دروازہ کھول دے شہینا میں ویکھیا تیری بیٹی مردار گوشت کر لے کے جا رہی ہے نا میرے آبیرا اینی جدوں گل کیتی ہے نا حضرات توجہ عورت دیاں چیخاں نکل گئیاں آکھیا امام صاحب میرا خامد زندہ نے غریبی اندر زندگی پہ گزارنے غریبی دے اندر اپنی زندگی دے ایام بسر کر رہے نا اے مردار گوشت دو میں چلے تے رکھ دینا میں ایدہ شورا بنا کے میرے بچے کھان گے میرے آبیرا پیسے جڑے حج تے جان واسطے سارے پیسے اس ماں دی تلی تے رکھ دیتے نے آکھیا کی فائدہ ساڑھے حجاں دا کی فائدہ ساڑھے عمریاں دا ساڑھے محلے دے اندر غریب رات نو میرے آبیرا کھانا کھان تو بغیر ہی سو جامن میرے آبیرا نانا میرا بیر اینا غریبان نال پیار کریا کر حضرات آج فیکٹری دا مالک کھڑا ہو گیا آج فیکٹری دا مالک بن گیا اللہ نے مال دیتا ہی نا آج فیکٹری دا کوئی مالک آیا تے میرا پیغام سن کے لے جاوے میرے آبیرا بار بہن والا چوکی دار دی بیٹی دی شادی ہوئے تو انہا میرا سٹیٹس بڑا اونچا ہے میں مالدار ہوں میں یہ دی بیٹی دی شادی تے جاواں میرے آبیرا لوگی کی کہن گے اینا مالدار ہو کے حضرات توجہ کرم جنوں غرور تکبر بندے دی زندگی دے اندر آ جاوے نا اللہ دنیا تے تباہ و برباد کر دیندا ہے نا میرے آبیرا مال والا آیا فرعون دنیا تے تباہ ہو گیا وے
میرے آویرا قارون آیا خالی ہاتھ لے کے چلا گیا، حمان آیا خالی ہاتھ لے کے چلا گیا، کنا دولتاں تے مان کرنا ہے نا میرے آویرا توجہ کرنا جڑا اللہ دی راہ دے اندر خرچ کردا ہے نا اللہ انہوں انعام کی دین دینے۔ میرے آویرا میرے پاک پیغمبر علیہ السلام میرے آقا علیہ السلام بیان کر دینے نا حضرت ابو ہریرہ کہہ دیو رضی اللہ تعالی عنہ بیان کر دینے میں نبی پاک علیہ السلام دے کولوں سنے آئے نا ایک بندہ جنگل دے اندر کھڑا ہے، جنگل دے اندر ایک نوجوان کھڑا ہے نا میرے آویرا بادل پہ گرج دینے تے بادلاں دے اندروں آوازاں آ رہی آنے آکھیا بارش اٹھے جا کے برساؤ فلان دے باغ دے اندر جا کے بارش برساؤ نا او دے باغ نو پانی لا دے وہ میرے آویرا اے جڑا نوجوان ہے نا جدر جدر پانی جا رہا پیچھے چلدا ہویا جا رہا وے میں ویکھاں کیڑا خوش نصیب بندہ ہے نا جنوں اللہ نے حکم دیتا آسماناں تو آواز آئی ہے نا فلان دے باغ دے اندر نو جا کے تر کر دے وہ پانی لا دے وہ میرے آویرا چل دیاں پانی دے پیچھے چل دیاں جدوں اس باغ دے اندر پہنچے آئے نا اتھے ایک نوجوان کھڑا ہے نا آمدہ اللہ والے اب دس کیڑے عمل کرنا ہے نا میں خود صحیح مسلم دی روایت میں خود سنیا بدلہ دے اندر تیرا نام کیے میرا نام فلائے آمدہ اے ہوئی نام جیڑا وے میں بدلہ دے اندروں سنے آئے نا اللہ نے حکم دیتا ہے جاؤ دے باغ نو پانی لا کے آونا میرے آویرا تے اے جڑا بندہ ہے نا انگا آسمان وال چہرہ اٹھایا تے روئی جاندہ اللہ پردہ پیاسی پیائی رہن دیندہ اس معاشرے اندر ایسے بھی لوگ موجود نے غریبان التامن کر دینے دوسرے نو پتہ ہی نہیں چلدا میرے آویرا ایسا کردار پیش کرنا اے نہ ہوئے تو غریب نو راشن دے وے تیریاں سیلفیاں فیس بک تے آ جاون کسے دی غریبی دا مذاق نہ اڑایا کر کسے غریب نو ہم تر نہ سمجھیا کر میرے آویرا پردہ پوشی کریا کر مالک نو او بندہ بڑا پسند جڑا پردے اندر غریب تے احسان کر اللہ تے آمدہ تو احسان نہیں کردہ سا تیرے مال دے وچو غریبان دا حصہ رکھ دیتا ہے نا میرے آویرا انو جوان روپیا آمدہ اللہ والیا سوال کرن والیا کوئی عمل نہیں اے جڑا باغے نا اے منو میرے مالک نے دیتا ہے نا جدو ایدہ پھل تیار ہو جاندہ ہے نا ایدہ میں پھل بیچ دینا وا ایک حصہ جڑا میں اپنے اہل و عیال تے خرچ کر دینا وا ایدے وچوں ایک حصہ غریب لوگاں دے اندر خرچ کر دینا وا ایک حصہ میں اس باغ دے اوپر لا دینا وا میرے آویرا میرے حضرت ابو ہریرہ رضی اللہ تعالی عنہ فرمان دینے اس بندے دے اس عمل دی وجہ تو آسمان تو غیبی مدد لوگ پانی نو ترس رہے نے میرے آویرا تے بدل جیڑا وے ایدے باغاں نو جا کے تر پیا کردہ سمجھ کی آئی ہے نا میرے آویرا کسے غریب تے احسان کرے گا اللہ تیریاں غیبی مددتاں فرما دے ونگے غیب دے اندروں اللہ تیریاں مددتاں فرما دے ونگے میرے آویرا غرور اندر نہ آ جاویں تکبر اندر نہ آ جاویں میرے آویرا مالک دیاں رحمتاں مالک دیاں قدرتاں ہر ویلے مالک دے در تے آکے آنسو بہایا کر اے نہ کیا کر میں مالدارا اللہ نے منوں نہیں دیتا میں محنت نال کمایا ہے نا میرے آویرا محبت دے جملے بولیا کر جلوے تیرے نرالے دنیا بنانے والے جلوے تیرے نرالے دنیا بنانے والے بس تو ہی تو رہے گا ہم آنے جانے والے جلوے تیرے نرالے
دنیا بنانے والے مالک نو کیا کر اللہ اکبر جلوے تیرے نرالے دنیا بنانے والے بس تو ہی تو رہے گا ہم آنے جانے والے جلوے تیرے نرالے جلوے تیرے نرالے دنیا بنانے والے اے بحر و بر کے مالک دنیا دی کے والی ہر شے پہ تیری قدرت قدرت دکھانے والے جلوے تیرے نرالے دنیا بنانے والے حضرات ہاتھ اٹھا کے دعا کریا کر اللہ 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 عزت کی زندگی دے احساس بندگی دے عزت کی زندگی دے احساس بندگی دے دنیا کی ظلمتوں سے ہم کو بچانے والے جلوے تیرے نرالے دنیا بنانے والے جلوے تیرے نرالے مالک دے در تے آکے سوال کریا کر اللہ معاف مجھ کو کر دے غفور نام تیرا معاف مجھ کو کر دے معافی عطانے والے جلوے تیرے نرالے دنیا بنانے والے کون دنیا بنانے والا عزیزاں مہمان میرے مسلمان میرا اس بات پر غور کر دے جانا توجہ کرنا اللہ دے قرآن دی دعوت اور میرے اردو سامنے آقا جناب محمد صلی اللہ علیہ وسلم دے سینے تے مالک نے قرآن نازل فرمایا اب میرے امیرہ رب دا قرآن کہہ رہے قل ما انفقتم من خیر فللوالدین فرمایا لوگوں اللہ مال دے دے نا اللہ مال دے دے نا فرمایا سب تو پہلا اپنے والدین تے خرچ کرنا مال اپنے ماں باپ تے خرچ کرنا ہے اب میرے امیرہ توجہ کرنا ذرا اپنے والدین دے اوپر تیرے مال دے وچوں اساں تیرے والدین دا حق رکھ دیتا ہے نا اب میرے امیرہ جو ماں باپ نے نا 6 بیٹے نے ماں باپ 6واں پترانو پال دینے اب میرے امیرہ آج ماں بڑھی ہو گئی ہے نا آج تیرا باپ بڑھاپے اندر آ گیا وے آج 6 پتر رکھ کے ماں دیاں دعائیاں میں پوریاں نہیں کر سکتے اب میرے امیرہ تیری ماں دعائیاں نو ترس جاوے تیریاں دولتاں دا کی فائدہ رب کہہ رہا وے فرمایا سب تو پہلا اپنے ماں باپ تے خرچ کرنا اور دوسرے نمبر تے فرمایا والأقربین فرمایا قرابت والے قریبی رشتے داراں تے خرچ کرنا ہے نا اب میرے امیرہ تیسرے نمبر تے فرمایا والیتاما یتیماں تے خرچ کرنا اب میرے امیرہ اللہ تعالی بندے نو بڑیاں عزتاں نال مالا مال فرما دے جیڑا بندہ غریباں تے خرچ کردہ غریباں دے نال حسن سلوک کردہ ہے نا اب میرے امیرہ میرے پاک پیغمبر علیہ السلام میرے آقا وہ جنہ دیا رہبر دنیا تے آیا نے جنہوں اسا اپنا پیر مننے آمیں جنہوں اسا اپنا مرشد آدم مننے آمیں میرے آقا علیہ السلام فرمان دے نے دعا کر دے میرے آقا آسمانہ تے ہاتھ اٹھا کے اب میرے امیرہ حضرت ابو دردہ رضی اللہ تعالی عنہ بیان کر دینے لو میں سنیا نبی پاک علیہ السلام حضرت انس بن
مالک رضی اللہ تعالی عنہ فرماندے نے میں نبی پاک علیہ الصلوۃ والسلام دے کولوں سنے آئے نا آقا ہاتھ اٹھا کے دعا کر دے اللہ قیامت والے دن اللہ مینوں مسکیناں دے اندروں اٹھاویں اللہ غریباں دے اندروں مینوں اٹھاویں میرے ابیرا حضرت امی عائشہ صدیقہ رضی اللہ تعالی عنہا بیان کر دیا نے آکھیا سونیا کیویں دیاں دعاواں کر رہے ہو حضرت آقا فرماندے نے عائشہ تینوں پتہ نہیں اللہ نے امیراں تو 40 سال پہلے غریباں نو جلدی جنت دا حقدار بنا دینا میں میرے امیرا میرے مالک نو اینے الفاظ پسند آئے نے میرے آقا علیہ السلام نے دنیا دے مال نو ترجیح نہیں دیتی حضرات جڑا مال آیا وے آقا نے غریبان دے اندر تقسیم کر دیتا ہے نا حضرت سیدہ خدیجہ دے نال میرے آقا دا نکاح ہویا وے نا تے میرے آقا پہلا دن فرمان دے نے خدیجہ انج لگدا ہے جویں تیرا تے میرا نباہ نہیں ہوئے گا آکھیا کملی والے کی وجہ وے رون کیوں لگ پے ہو آقا فرمان دے نے تیرے کول مال بڑا زیادہ ہے نا تیرا میرا نباہ نہیں ہو سکے گا تے سیدہ فرمان دیا نے میرے سر دے تاج آقا سونیا آج تو بعد خدیجہ بھی تواڈی ہے خدیجہ دا مال بھی تواڈا ہے میرے امیرا میرے آقا نے سارا مال سیدہ دا غریبان دے اندر تقسیم کر دیتا ہے نا آقا پسند کر دے میرے گھر دے اندر کوئی ایسی چیز بھی موجود نہ ہوئے جڑی لے کے میری موت ہو جاوے میرے گھر پئی رہے میرے امیرا میرے آقا غریبان محبت کر دے میرے پاک پیغمبر غریبان پیار کریا کر دے ایسے واسطے اللہ فرمان دے نے فرمایا سونے لوگانوں میں دسو غریب بندے نال پیار کرنا غریبان دے نال محبت کرنی ہے نا میرے امیرا تو غریبان نبی پاک نے آکھیا وے غریبان نال پیار کرنا میں بھی کرنا وا اللہ فرمان دے نے غریبان نال محبت کرو میں بھی کرنا وا میرے امیرا تو غریب بندیاں نو غریباں نو اپنی شادیاں تے نہیں بلاندا آندا انہیں کی برت کے جانا پیسے بھی پتہ نہیں انہیں دے کے جانے نے کوئی نہیں میرے امیرا انج نہ کریا کر اللہ دی قسم جنہاں نو غریب سمجھ کے اپنی شادیاں تے تو نہیں بلاندا جدوں تہاڈا کوئی فوت ہو جاندا ہے نا سب تو پہلا جنازے اندر آن والا غریب ہویا کردا وے غریب تیریاں جنازیاں تے پہلے پہنچے جنہاں نو تو اپنی خوشیاں دے اندر شامل نہ کرے میرے امیرا میرے آقا جناب محمد صلی اللہ علیہ وسلم فرمان دینے اے میرے مالی حضرات صحابہ کرام نو نبی پاک علیہ الصلوۃ والسلام نے فرمایا میرے صحابہ جدوں میں منو تلاش کرنا چاہو نا حضرت ابو درداء رضی اللہ تعالی عنہ فرمان دینے نبی پاک علیہ السلام فرمایا کر دے جدوں میں منو تلاش کرنا ہوئے نا غریباں دے اندر مسکیناں دے اندروں منو تلاش کریا کرو انہاں دے اندروں منو لبیا کرو میرے امیرا میرے آقا غریبان دی مجلس اندر بیٹھیا کر دے غریبانوں کول بٹھایا کر دے انہاں دے نال حسن سلوک کریا کر دے میرے امیرا تو حقیر سمجھے آج بڑی گڈی دے اندر بیٹھ کے نا غریب نو کم تر سمجھن والے حقیر سمجھن والے نبی دا کلمہ پڑھے آئی نا میرے آقا تے غریبان نال محبت کر دے غریبان دے نال پیار کر دے میرے آقا دعا کریا کر دے اللہ مینوں حالت غریبی دے اندر رکھی غریباں جو اٹھاویں میرے امیرا میرے پاک پیغمبر علیہ الصلوۃ والسلام نے دنیا تے بھی دعاواں کیتیاں نے میرے امیرا توجہ کرنا ذرا اج تیرے نکاحاں تے شادیاں تے ہزاراں بندے کھا جاون تیرے محلے دا ایک غریب حسرت دیاں نگاہاں نال ویندا روندا سو
جاوے تینا اینا بینک بیلنس تے اینا پیسے آمدہ کی کرنا ہے میرے آویرہ غریب تے ظلم نہ کریں کیونکہ دن بدلن لگیا ٹائم ذرا نہیں ہو لگدا پتہ نہیں لگدا کس ویلے دن بدل جانے نے حضرات پتہ نہیں کس ویلے اے سارا مال ختم ہو جانا میں میرے آویرہ توجہ کرنا رب دا قرآن کہہ رہے ہیں فرمایا تلکل ایام ندابلھا بین الناس فرمایا اللہ چاہے تے دن پھیر دے وے اللہ دن پھیر تے قادر غریبی بھی آ سکتی ہے میں تے ویکھیا لوگوں رات دے جڑے بادشاہ نے دن آنکھ کھلی ہے نا اللہ نے فقیر بنا کے اٹھا دیتا ہے نا کادا مان کرنا اپنیاں دولتاں تے کادا مان کرنا اپنیاں جائیداداں تے میرے آویرہ میرے پیغمبر علیہ السلام دی زندگی آج تیری نگاہ دے اندر کوئی چھوٹا ہوئے گا کوئی بڑا ہوئے گا تیری نگاہ دے اندر جدا کلمہ پڑے آئی نا میرے مصطفیٰ دی نگاہ دے اندر میرے کملی والے آقا دی نگاہ دے اندر سرکار مدینہ امام الانبیاء دی نگاہ دے اندر کوئی چھوٹا نہیں کوئی بڑا نہیں میرے آویرہ کلمہ میں پڑے آئی نا انہوں اپنی مجلس اندر نہیں بٹھاندہ غریبانو انہاں تے ظلم کرنا تیری دکان دا ملازم جڑا وے اج چھوٹی جی غلطی کر دے وے انہوں ڈانٹنا مارنا تھپر مارنا میں میرے آویرہ میرے آقا دا کلمہ پڑھنے والے میرے نبی تے انہوں سینے لایا کر دے تو انہاں تو نفرت کیوں کرنا میں میرے آویرہ میرے پاک پیغمبر علیہ السلام فرمان دے نے فرمایا کائنات دیو لوگو غریب جدو ہاتھ اٹھاوے نہ ظلم کرے گا غریب دی ہاں اللہ جلدی قبول فرما لیندے نے اللہ غریب دے ہاتھ اٹھائے اللہ خالی نہیں ہو مور دے نہ ظلم کرے آکر میرے آویرہ توجہ کرنا میں گھر جتھے مکانا چاہنا توجہ کرنا درہ ایک بندہ ہے نا میرے آویرہ نکاح ہویا اس بندے دا جس دن نکاح ہویا ہے نا اپنی دلہن لے کے اپنے گھر دے اندر آ جانا ہے جدو اپنے گھر دے اندر آیا میں نا میرے امیران تے ایک دروازہ کھڑکان والے نے دروازہ کھڑکایا تے جلدی نال غصے نال باہر آیا رات دا ٹائم اے جڑا بندہ ہے نا آندا اللہ واسطے مینوں کچھ دیو میں غریب ہاں اج کئی دناں تو میں کھانا بھی نہیں کھادا میرے امیرا مسجد دے قدس اندر آنے والوں تاندلا والا دے غیور مسلمانوں جڑا میں آخری پیغام دینا چاہنا آخری میسج دینا چاہنا میرے آویرہ غریب نے دروازہ کھڑکایا ہے نا آندہ اللہ واسطے منو کچھ دیو میں کئی دنوں دا کھانا میں کھا کے نہیں ویکھیا میرے آویرہ انی گل کردا ہے نا اے جڑا نوجوان ہے نا باہر آیا وے او دے چہرے تے تھپڑ ماردا کدی مکے ماردا ہے نا آندا تینوں پتہ نہیں ٹائم کی ہویا کھان واسطے منگن واسطے آ گیا وے میرے امیرا او فقیر روندا ہویا نکلے آئے نا آسمان وال چہرہ اٹھایا وے آکھیا اللہ سونیا غربت دے اندر بڑیاں ماراں میں کھونیاں پیندیاں نے میرے امیرا اس مجلس اندر ایسے بھی لوگ موجود ہونگے کئی دن کھانا ہی میسر کوئی نہیں تے کئیانو اللہ پاک نے کھانے میسر میرے آویرہ ایک ٹائم دا کھانا کئیانو نہیں ملدا کئیانو اللہ نے رحمتاں برکتاں دے نال نواز دیتا ہے نا میرے آویرہ انہیں غریب نو تھپڑ ماریا او جڑا غریب بندہ روندا ہویا نکل جاندا ہے میرے آویرہ تھپڑ مارن تو بعد نا اے ہوئی نوجوان جدی شادی ہوئی ہے نا میرے آویرم ایدم دماغ خراب ہون لگ پیا وے میرے آویرہ کروں نکل داوے تے چل دیاں جنگل بیابان اندر چلا جاندا ہے ایدی بیوی انتظار کر دی کئی دن کئی سال انتظار کر دی پئی ہے نا میرے آویرہ انتظار کرن تو بعد انہیں سوچیا کہ میں آگے نکاح کر لما پتہ نہیں کتھے چلا گیا وے میرے آویرہ اس نوجوان
جوان لڑکی دا نکاح ہویا اگے میرے آویرا چند دن اپنے خامن دے گھر دے اندر چلی جاندی ہے اپنے خامن دے گھر دے اندر گئی ہے نا میرے آویرا تھوڑے دنوں تو بعد نا ادھے گھر دا دروازہ کھڑکنا شروع ہو جاندا ہے دروازہ کھڑکیا آندا اللہ دے واسطے مینوں کچھ دیو میں کئی دنوں تو کھانا نہیں کھادا میرے آویرا توجہ کرنا تے جیڑا بندے نو سٹاں لگیاں ہوندیاں نے نا تے کئیاں جڑے بندے ذلیل ہوئے ہوندے نے انہاں نو بڑا احساس ہویا کردا ہے آندا اللہ والی جلدی اس فقیر نو کھانا دے کے آنا کھانا پیش کیتا ہے نا تے عورت روئی جا رہی اکھاں جو آنسو بہائی جا رہی ہے نا تے خامد آندا روم دی وجہ کی ہے آندی اے جڑا دروازے تے آیا میرا خامد سینا انہیں ایک غریب دے منہ تے تھپڑ ماریا سینا میرے آویرا اللہ نے دی ہوش و حواس نو ختم کر دیتا ہے اللہ نے دی سماعت نو ختم کر دیتا ہے نا ادا دماغ خراب ہو گیا وے میرے آویرا توجہ کرنا وہ جڑا دلہا بنیا نواں بنیا ہے نا اللہ تیرا شکر ہے اللہ والی او میں ہی فقیرانا انہوں فلاں جگہ تو انہیں تھپڑ مارے آسینا میرے آویرا وقت بدن لگے ٹائم نہیں لگتا کسے تے ظلم نہ کر بھئی کسے نال زیادتی نہ کر بھئی کسے دی غریبی دا مذاق نہ اڑایا کر میرے آویرا کسے نو کم تر نہ سمجھیا کر میرے پاک پیغمبر علیہ السلام نا اینا غریبان نال محبت کرنا سکھایا تے میرے آقا نو سکھایا ہے نا حضرت ابو ہریرہ رضی اللہ تعالی عنہ فرماندے نے کل قیامت دا دن ہوئے گا میں نبی پاک علیہ السلام دے کولوں سنے ہیں اللہ فرمان گے میرے بندے ہو میں تو اڈے کو کھانا منگیا تسا میں نو کھانا نہ کھلایا اللہ جی کھانا تو انو فرمایا غریب میرے تو اڈے دروازے تے آیا تسا غریب نو کھانا نہ کھلایا انجیے جو میں نو کھانا نہیں دیتا میں تو انو مال دیتا پھر دوسرا سوال اللہ فرمان گے فرمایا میں بیمار ہویا تسا میری بیمار پرسی کرنے واسطے نہیں آئے اللہ تو اڈی بیمار پرسی فرمایا کہ غریب بیمار ہویا تسی او دی بیمار پرسی واسطے نہیں گے گویا کہ انجیے پھر اللہ فرمان دینے میں تو اڈے کو پانی منگیا تو سامنو پانی نہ پلایا اللہ جی تو انو پانی فرمایا ایک غریب تو اڈے آ کے سوال کردہ رہا ایک غریب تو اڈے کو پانی مانگدہ رہا گویا کہ تو سامنو پانی نہ پلایا انجیے کہ رب رحمان نو پانی نہ پلایا حضرات اے دن اللہ پھیر پھیر کے لئے ہوندے نے فرمایا کہ جیڑا بندہ غریباں یتیمانو اپنے مال دے وچوں حصہ دیندا ہے اللہ دی رضا واسطے انہاں نال تعاون کردا ہے اج ساڈے محلیاں دے اندر ایسیاں بھی بچیاں موجود نے شادی تو بیٹھیاں نے حضرات انہاں نو جہیز جوگے پیسے نہیں اج شادی تو بیٹھیاں نے کہ پیسے اون کٹھے کر کے جہیز دا سامان بنا کے اپنیاں بیٹیاں نو دئیے اپنے گھر اندر چلیاں جاون ایسیاں بھی بیٹیاں موجود نے دعا کریا کر اللہ جسانو مال دیتا ہی اللہ غریباں یتیماں مسکیناں تے خرچ کرن دی توفیق عطا فرمائے میرے پیغمبر علیہ السلام فرماندے نے حضرت عائشہ صدیقہ کہہ دیو رضی اللہ تعالی عنہا نو نبی پاک فرماندے نے عائشہ تیرے دروازے تے کوئی غریب آ جائے کوئی غریب مسکین آ جائے انہوں ایک خجور دے گٹھ دے جننے میں کوئی چیز ضرور دینے غریب نو خالی مورنا غریب نو خالی نہیں مورنا حضرت سیدہ فاطمہ الزہرا کہہ دیو رضی اللہ تعالی عنہا تربیت میرے مصطفیٰ دیئے عزیزان من ہاں میرے مسلمان میرا اس بات وال غور کرنا حضرت سیدہ فاطمہ سارے محبت نال کہہ دیو رضی اللہ تعالی عنہ میرے امیرہ میرے آقا دی بیٹی اپنے گھر دے اندر حضرات توجہ کرنا روزہ رکھیا ہویا ہے نا تے روزے دی حالت دے اندر حضرت حسن میں بیٹھے نے حضرت حسین میں بیٹھے نے رضی اللہ تعالی عنہما میرے امیرہ حضرت آقا
والا دی بیٹی سیدہ میرے امیرا آٹا گنیا تے روٹیاں بنانیاں شروع کر دیتیاں نے روٹیاں بنانیاں شروع کیتیاں نے دروازہ کھڑک جاندہ آندہ آنا یتیم آنا مسکین میں غریب میں یتیم کھان واسطے کچھ دیتا جاوے میرے امیرا حضرت علی ویندے نے کھان والے بھی چار نے روٹیاں بھی چار نے سیدہ فرماندیاں نے علی انہوں غریب نو خالی نہ بھیجے آجے میرے باب محمد دی تربیت کوئی غریب آوے انہوں خالی نہیں موڑنا میرے امیرہ توجہ کرنا درا اپنے حصے دی روٹی غریب نو دے دیتی ہے نا میرے امیرہ دوسرا آٹا گنیا میرا میرے امیرہ پیڑا بنایا وے دروازہ کھڑک جاندہ آنا غریب میں یتیم کئی دنہ تو کھانا نہیں کھادا میرے امیرہ حضرت علی نے اپنے حصے دی روٹی غریب نو دے دیتی ہے نا تیسرا پیڑا بنیا دروازہ کھڑک جاندہ ہے حضرت حسن دی روٹی اس غریب نو دے دیتی ہے میرے امیرہ چوتھا آٹے والا پیڑا بنے آئے نا روٹی بنائی ہے غریب آ جاندہ ہے نا دروازے تے غریب آیا اس روٹی نو اٹھا کے اس غریب نو دے دیتی ہے نا میرے امیرہ حضرت علی فرمان دے نے فاطمہ انج لگ دے جنہیں آج بھی سانو افطاری پانی نل کرنی پوے گی حضرت علی افطاری کی تھی ہے نا جلدی نال مسجد نبوی دے اندر چلے جاندے نے نبی پاک علیہ السلام سامنے بیٹھے نے حضرت علی کھڑے نے فرمایا علی خیال ہے فرمایا سونیا اس طرح آٹا بنایا ہے غریب آیا ایک روٹی دو روٹی تین روٹیاں چار روٹیاں اسا اس غریب نو دے دیتیاں نے نبی پاک علیہ السلام فرماندے نے تیرے تو پہلا آگے میں نو جبریل دس گیا تو سا غریب نو کھانا کھلایا آگے میری بیٹی فاطمہ سی تیری بیوی سی اس غریب نو کھانا کھلان دی وجہ تو اللہ نے جنتی عورتان دی فاطمہ نو سردار بنا دیتا ہے رضی اللہ تعالی عنہ فرمایا غریبہ مسکینہ نال پیار کرنا حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ کھڑے نے تے ادھروں دیکھیا لوگ گٹھے ہو گئے فرمایا خلیفۃ الاول تسی ہو خلیفہ ہو حکمران ہو کھانے دی قلت ہے کھانا موجود نہیں فرمایا تہاڈا رازق میں ہاں یا آسماناں دا رب فرمایا خالق تے اللہ مال دین والا رزق دین والا کائنات دا بادشاہ فرمایا انتظار کرو اللہ نے روزی دا وعدہ کیتا ہے انتظار کرو میرا مالک تو کھانا دے گا حضرات منڈی لگی ہوئی ہے ایک منڈی دے دروازے دے اندروں ایک اونٹ آیا مال دا لدیا ہویا دوسرا اونٹ تیسرا اونٹ لینا لگیاں کتاراں لگیاں نے کسے پوچھن والے پوچھیا کہ اے اونٹ کدے نے فرمایا اے اونٹ حضرت عثمان بن عفان رضی اللہ تعالی عنہ دے اونٹ نے حضرت عثمان آئے تاجر بھی کھڑے نے فرمایا عثمان کنے پیسے لینے نے فرمایا کنے دیو گے ڈبل دینے یا فرمایا میں نو زیادہ مل دینے اور زیادہ دینے یا زیادہ مل دینے تاجر کہنے لگے ساڑھے تو وڈا اس منڈی اندر تاجر کوئی نہیں کون ہے جڑا تو انہوں زیادہ پیسے دے رہے ہیں حضرت عثمان غلامہ نو بلایا غریبہ دے اندر اپنا سارا مال تقسیم کر دیتا فرمایا کہ او میرا مالک تو اڈے تو زیادہ منو دے گا حضرت عبداللہ بن عباس رضی اللہ تعالی عنہ فرماندے نے فرمایا اس رات منو خواب آئی نبی پاک علیہ السلام ایک سواری تے سوار نے تے چل دے جا رہے نے میں مہارا پکڑیاں فرمایا سونیا کدھر جا رہے ہو فرمایا آج عثمان دا جنت دیاں ہورا نال نکاح ہو رہا ہے میں محمد نکاح دے اندر شامل ہو جا رہا فرمایا سونیا عثمان دا نکاح فرمایا جڑا عثمان نے اپنا مال غریبہ اندر ونڈے ہے اللہ نو اینی ادا پسند آئی ہے میرے مالک نے عثمان دا نکاح
جنت دیاں حوراں نال کیتا ہے میں محمد او دے نکاح اندر شامل ہون جا رہا حضرات زندگی دا پتہ کوئی نہیں اگر مالک نے مال دیتا ہے دولت دیتی ہے غریباں دے نال تعاون کریا کرو انہاں دے نال محبت نال پیش آیا کرو قرآن پاک دا اے کوئی فیصلہ ہے نبی پاک علیہ السلام دے فرامین تے اللہ سے دعا ہے اللہ سنو سارے انہاں فرامین تے قرآن پاک تے اللہ عمل کرن دی توفیق عطا فرمائے آخر دعوانا ان الحمدللہ رب العالمین